سوہنا دیس پنجاب تے سوہنے ایہدے لوک۔ سوہنا رب رحمان سب دا جس نے وسائی اے جھوک۔ ماواں ورگی دھرتی سوہنی تے پیوراں ورگے رکھ۔ دنیا جہان دیاں رحمتاں ایتھے، بھل جاندے نیں سب دکھ۔ جھولیاں چک ایتھے کرن دعاواں، انج دیاں ایتھے ماواں۔ کدے نئیں ملنیاں تھاواں ایہو جیہیاں، نہ ملنیاں ایہہ اداواں۔ شکریہ۔ اک منٹ۔ جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب۔ بیاس، راوی تے ستلج جتھے وگدے پنج دریا۔ میرے پتر، ایدھر آؤ۔ ایڈا سوہنا پنجابی کلچر، پنجابی سبھیاچار دے اتے لکھنا، اس بچی واسطے جے تسیں تاڑیاں نہ لاؤ تے فیر آپ ای تہانوں اللہ ای پچھنا اے۔ بہت شکریہ۔ ایہہ تسیں بہت اچھا لکھدے او، ضرور لکھدے رہو، اپنی زندگی دے وچ کجھ نہ کجھ کرو۔ ہور کسے میری، تہاڈے پیکے کتھے نیں؟ کتھے؟ سوئیاں والا۔ تے تسیں پڑھے کنا او؟ ماسٹر، بی ایڈ، ایم ایڈ، تسیں سکول ٹیچر او؟ ماشاءاللہ۔ نئیں، تسیں یس نہ کہو، کہو ہاں جی، کیونکہ اج پنجابی بولن دا دن اے نا، میں تہاڈے نال پنجابی چ پیا گل کرنا۔ اچھا، تسیں ماہیا سناؤ گے۔ السلام علیکم۔ اچھا، اک ماہیا سی جیہڑا میرے ہسبینڈ مینوں بہت سناندے نیں۔ کوئی ڈھابے توں چاہ پیتی، کوئی ڈھابے توں چاہ پیتی، میں تیرے نال ویاہ کر کے زندگی تباہ کیتی۔ ہن میرا سن لو، پورے رچھ نے قلندراں دے تے شکلاں تے پھس گئے ساں، وے نئیں ساں واقف اندراں دے۔ ہور میری، پتہ کی اے، ایہنوں اپنا گھر سمجھو، ایتھے کوئی غلط نظر والا بندہ نئیں ہے۔ اسیں بندیاں نوں اس طرح دے دور تہاڈے توں بٹھانا۔ تسیں ساڈیاں دھیاں بھیناں او، اسیں صرف تہاڈے واسطے آئے آں۔ میں موڑ امین آباد گجرانوالے توں آیا واں، صرف اس واسطے آیا واں۔ اچھا، موڑ امین آباد دی کوئی کڑی، میری دھی بھین ہے ایتھے اس موجود ہے؟ اگر موڑ امین آباد اور گرد و نواح دی کوئی میری دھی بھین بیٹی ہے تے ہتھ کھڑا کرے۔ کوئی نئیں؟ اچھا، جیہڑی میری دھی بھین موڑ امین آباد دے آلے دوالے کسے پنڈ دی اوہ آئے، اوہنوں میں 500 روپیہ دیاں گا۔ کراچی والے مینوں معاف تے کر دیو، تسیں اردو بولن والے، تہانوں نئیں۔ اچھا، موڑ امین آباد دی میری بھین کوئی آوے، 500 روپیہ، کیونکہ میں اپنی بھین دے پنڈ آیا ہاں نا۔ کوئی نئیں؟ ہاں، ٹھیک اے۔ اچھا، چلو، ہور کوئی ساڈی دھی جیہڑی، جیہنوں ماہیا آؤندا ہووے، آ جاؤ۔ نئیں، آؤندے ہین، پر ایتھے نئیں ہونا، مینوں پتہ اے۔ اوہ کیہڑی بی بی اے جیہنوں ماہیے نہ آؤندے ہون؟ اچھا، ماسک پا کے آ جاؤ، کوئی گل، کجھ نئیں ہوندا۔ اج کل ایڈیاں ایڈیاں ہر گھر دیاں کڑیاں جیہڑیاں ٹک ٹاک تے اپنے آپ نوں پتہ نئیں کیویں کیویں کر کے وکھاندیاں نیں پئیاں۔ تسیں تے فیر ماشاءاللہ ایڈیاں شرماں والیاں دھیاں او، کوئی نقصان نئیں ہوندا۔ انشاءاللہ تعالیٰ اپنی زندگی نوں انجوائے کرو اس طریقے دے نال کہ اللہ تبارک و تعالیٰ تہاڈے تے ناراض نہ ہووے۔ جنہوں جو ماہیا، اودھروں دی آؤ۔ آ میری دھی اک آئی اے۔ لو جی، فنی یعنی کہ مزاحیہ شعر پنجابی۔ واہ، آؤ بچے۔ میں سردی وچ نہا بیٹھا، گل آپ سیاپا پا بیٹھا۔ میں سردی وچ نہا بیٹھا، گل آپ سیاپا پا بیٹھا۔ صابن مل کے پنڈے تے بلدے بلب نوں ہتھ لا بیٹھا۔ ٹوٹی وجی منہ دے وچ، اپنیاں ناساں وی پھڑوا بیٹھا۔ ٹوٹی وجی منہ دے وچ، اپنیاں ناساں وی پھڑوا بیٹھا۔ کی دساں تہانوں یارو میں، نہاندیاں نہاندیاں 14 ٹانکے لوا بیٹھا۔ ویسے کڈے افسوس والی گل، تسیں تاڑیاں نئیں لاندیاں۔ فیر ایدھر آ میرے بچے، ایتھے آ۔ ہاں جی، آواز یار تھوڑا جیہا بنا دیو۔ اج ساؤنڈ دی مینوں آواز تھوڑی کیوں لگ رہی اے چھوٹے بچو؟ ساؤنڈ ماسٹر صاحب، ایہہ ساؤنڈ دی آواز کل نالوں گھٹ لگدی اے، ہے نا؟ ہے نا؟ اچھا، اچھا جی، باجی یعنی کراچی توں آئے نیں۔ ایہناں نوں آہندے نیں پورے شہر علی پور دی ماں۔ کی ناں اے باجی تہاڈا؟ پروین سلطانہ نوشاہی۔ معاف کر دیو جی، کوئی غلطی ہو جائے، تسیں نوشاہی ہو۔ ایہناں نوں نا جی خطاب دے رہے آں جی، بےبے پورے شہر دی۔ الحمدللہ، میں اس اعزاز تے بڑا فخر محسوس کر رہی ہاں۔ بھنڈر صاحب دا بیٹا گودی کھڈایا اے، جیہڑا ہن میرے توں اچا ہو کے میرے کالج وچ پڑھدا اے۔ الحمدللہ، پنجاب کالج علی پور چٹھہ نوں ریپریزنٹ کرنی آں۔ اس توں پہلاں ایتھے جی کی کر سکدے ہو بندے ہو؟ الحمدللہ، میں اس علاقے دے ایہناں جواناں تے بہت فخر محسوس کر رہی ہاں، کیونکہ جدوں 2008 وچ میں پہلی تقریب انج دی کیتی سی تے لوکی آہندے سن، "آہ کی کیتا؟" میں کہیا، "جیہڑا دل کردا اے اوہ کراں گے۔" بیبیاں نوں دل کردا اے نا اوہناں دا وی کدھرے جان نوں، آن نوں۔ تے اسیں اک چھوٹی ساری محفل سجا لاں گے تے کی ہویا۔ کڑیاں ہی میزبان سن، کڑیاں ہی دکاندار سن، غزالیے چ اوس ویلے میں ساں۔ اوہدے بعد الحمدللہ میں ایہناں پتراں تے بڑا فخر کرنی آں، جنہاں اینی وڈی تھاں تے اینا بڑا وڈا تے اعلیٰ منتظم طریقے نال فنکشن کیتا۔ میں اس واسطے وی خوش ہاں، میں بہت سے مقابلیاں چ جج رہنی ہاں تے مینوں اس گل دا وی بڑا فخر ہے کہ پروگرام بغیر کسے ہنگامی بدتمیزی توں، بغیر کسے انج دے کم توں جیہڑا علاقے نوں پریشان کردا، اختتام پذیر ہویا ہے۔ آہ میری نال جیہڑی کڑی ہے، ایہہ وی آل پنجابین ہے تے پنجابی زبان وچ مزے دا شعر سنانی آں۔ جدوں میں 11ویں 12ویں وچ سی، سانوں اک ٹاپک ملیا سی، اوہدا اک شعر اوہناں دتا سی تے اک کہیا سی آپے ہی لکھ کے لیاؤ۔ پچھلا شعر سی، جیویں کسے ہتھ اچ پھڑا دتا سپ اے، جیویں کسے ہتھ اچ پھڑا دتا سپ اے۔ تے پہلا شعر اساں لکھیا سی، پڑھی لکھی کڑی نال ویاہ نری کھپ اے، جیویں کسے ہتھ اچ پھڑا دتا سپ اے۔ تے میں چھوٹی چھوٹی معلومات جیہڑی ہے اوہ تہانوں منتقل کرنا چاہنی ہاں۔ پنجابی زبان اچ اک ہی دیوان ہے جیہڑا مولا بخش کشتہ صاحب نے لکھیا۔ پنجابی زبان اچ پہلا پنجابی زبان دا کالج 1950 اچ اوہدی ابتدا ہوئی۔ اوہدے بعد پنجاب یونیورسٹی اورینٹل کالج نے اس زبان نوں شروع کیتا اور الحمدللہ بے شمار طالب علم انج دے سن جیہڑے اگے جاندے رہے۔ الحمدللہ، الحمدللہ۔ ایہدے علاوہ پنجابی زبان وچ بجھارتاں مسرت سلطانہ دے ناں دی کڑی نے لکھیاں۔ پنجابی زبان وچ انج دے رسالے سن کہ اوہناں دے اتے ہتھ لا کے کریے تے مٹی دی بو آؤندی سی۔ تے بیٹا جی، پنجابی زبان بڑی زرخیز زمین ہے، دنیا دی ستویں وڈی زبان ہے۔ تے میں تے بڑی دیر بعد سکھی، جدوں میرا ویاہ ہویا تے میں دو بندیاں نوں کیا کہا، فیر میں پچھدی ساں اپنے بندے نوں کہ کی کہیا ہے۔ اچھا، الحمدللہ، الحمدللہ، ہن میں حجاب کلاسیکی چ رہ کے بڑے لہجیاں دی پنجابی سکھ لئی ہے۔ اور میں دوبارہ توں دل دی گہرائیاں نال ایہناں سارے پتراں نوں مبارکباد پیش کرنی آں، جنہاں اینا اچھا پروگرام آرگنائز کیتا ہے۔ بہت شکریہ۔ علی پور دی بے بے واسطے تاڑیاں نہیں لائیاں زیادتی۔ جی، آؤ باجی، تسی آؤ۔ کی سنانا، ماہیا کہ شعر؟ کوئی ساوی سر بیلے، کوئی ساوی سر بیلے، تے دل تینوں یاد کرے صبح شام تے ہر ویلے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کوئی کاہلی کیا کاونیاں، تے کدوں دی میں اڈیک رکھاں وے سوہنیا تیریاں آونیاں۔ کوئی کاہلے کم نہ کرو، پنڈ پنڈ لائیاں دے کوئی جگہ وی مکمل کرو۔ چن بدلی چیر گیا، غیراں وچ بہہ بہہ کے تیرا بدل ضمیر گیا۔ اچھا، تہانوں سمجھ آئی نہیں؟ نہیں آئی؟ آواز نہیں آئی کہ سمجھ نہیں آئی؟ اچھا، میری جے سمجھ آئی تے تاڑی لا دیا جے۔ روٹی پکنوں نہیں رہندی تے یاری بھاویں ٹٹ جائے نی، اکھ تکنوں نہیں رہندی۔ ہن ایہہ میرے خیال نال لیڈیز دا پروگرام ہے، اسی لیڈیز نوں ہی ٹائم دینا۔ بیٹھ جاؤ تسی۔ تہانوں بعد وچ ٹائم دینے آں۔ اچھا، ہور میری کوئی باجی، کوئی دھی آؤندا کسے نوں ماہیا؟ آؤندے ساریاں نوں، پر ایتھے نہیں آؤندا۔ ساڈے کول سنگر دو ہی نیں۔ اسیں ہور سنگر نہ دیو۔ بچے نہیں، صرف لیڈیز۔ لو جی، بےبے ہوراں نوں جناب عرفان بھنڈر صاحب دی طرفوں ایوارڈ تے بےبے آف علی پور چٹھہ۔ واہ جی واہ، بےبے سارے شہر دی، ماشاءاللہ۔ بہت اچھا لقب دتا ہے جی۔ ایہہ لقب زندگی دے وچ اوہناں لوکاں نوں ملدے نیں جیہڑے زندگی دے وچ کجھ کسے واسطے کردے نیں۔ ایہہ بہت وڈی عزت ہے، بھنڈر صاحب نے ایڈا وڈا اعزاز ایہناں دے واسطے اج رکھیا ہے۔ بے شمار میں ایسیاں وی بیبیاں ویکھیاں نیں جیہڑیاں ساری زندگی اپنے گوانڈھیاں توں سڑ سڑ کے مر جاندیاں نیں، اپنیاں درانیاں جٹھانیاں توں سڑ سڑ کے مر جاندیاں نیں۔ اوہنے چنگے کپڑے پا لئے نیں، اوہنے جا کے تے کانڈھے چنگے بنوا لئے نیں۔ وے بھڑیا، توں مینوں کیوں نہیں کجھ بنوا کے دتا؟ میں بے شمار عورتاں ایسیاں ویکھیاں نیں جنہاں زندگی دے وچ، جنہاں بھیناں نے شعر ماہیے سنائے نیں، اوہ آؤ جی، اوہناں واسطے ایوارڈ۔ آپ سنائیں گے؟ تسیں کجھ سناؤ گے بچے؟ جی آؤ۔ ٹپے ٹپیاں دی دیواڑی، ٹپے ٹپیاں دی دیواڑی، تے میں کڑی پنجاب دی، ایہناں ٹپیاں توں نہ ہاڑی۔ میں کڑی پنجاب دی، ایہناں ٹپیاں توں نہ ہاڑی۔ تے تاڑیاں کیہنے لانیاں نیں، دسو۔ آلو مٹر پکائے ہوئے نیں، آلو مٹر پکائے ہوئے نیں، کھانے نہیں تے کھا کنجرا، اساں پیسے لائے ہوئے نیں۔ کھانے نہیں تے کھا کنجرا، اساں پیسے لائے ہوئے نیں۔ تاڑیاں نہیں ماردیاں، مینوں فیر افسوس ہوندا ہے۔ اچھا، ہتھ تاڑی مارن نال تندرستی ہوندی ہے۔ ساڈے ملک دیاں، ایہہ تہانوں پتہ کیوں بیبیاں ساریاں بیمار نیں؟ تقریباً اک سروے ہویا، اک مذاق والی گل نہیں، جھوٹ نہیں، ساڈے ملک دے وچ 95% بیبیاں بیمار نیں۔ کسے نوں شوگر ہے، کسے نوں بلڈ پریشر ہے، کسے نوں ہارٹ the problem ہے۔ بھلا کیوں؟ صرف جیہڑی ایہناں نے اپنے رشتے داراں دی، ایہناں نے اپنے گوانڈھیاں دی، اپنے لگدے لینیاں the tension لینی ہے جی، فلانے نے مینوں ایہہ گل کرتی ہے، ہاں جا اوہنے مینوں آہ کیوں آکھیا۔ بہت گھٹ عورتاں نیں جیہڑیاں کوئی ٹینشن نہیں کسے دی لیندیاں نیں، اللہ دی سپرد۔ پڑھیاں لکھیاں جیہڑیاں باشعور نیں نا، گھڑی پل دی ہووے یا 100 سال، زندگی گزارو ہس کے، بھاویں تھوڑی ہے بھاویں لمی ہے، ہس کے گزارو۔ کوشش کرو کہ اپنی زندگی دے وچ ہی، جیہڑی زندگی چار دناں دی، اوہ کم سے کم تندرستی دے نال گزرے۔ اور کوشش کرو کہ صاف پانی پیویا کرو۔ صاف پانی بہت اچھی نعمت ہے۔ ساڈے ملک دا نہیں بلکہ پوری دنیا دا پانی خراب ہو گیا ہے۔ پانی چیک کر کے اوہنوں پیا کرو، اپنے گھر بچیاں نوں پیا کرو۔ آپ نے ایدھر وی آؤ، جنہے وی سنانا ہے، آؤ، تہاڈے واسطے میڈل نیں۔ جنہے وی کوئی ماہیا ڈھولا ٹپا سنانا ہے، ایہہ صرف لیڈیز واسطے سہولت ہے۔ اچھا، ہتھ والا مائیک دے دیو یار، ایہدا مزہ نہیں، چھوٹے بچے آ گئے نیں ہن۔ آ بڑی ہو، آپ آؤ۔ اوہ تکدا اے، بھل جاندا اے، اگلا بندہ رل جاندا اے۔ اوہدا دل ہٹی دا بوہا، جیہڑا آؤندا اے کھل جاندا اے۔ فیر کی ہویا جے میں رویا، بھریا برتن ڈلھ جاندا اے۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آؤ جی۔ ہیلو، ارے آواز تھوڑی جیہی کر دیو بچے۔ ہیلو، ایتھے آؤ جی بچے۔ لو جی بھنڈر صاحب، تسیں ایدھر ہو کے میڈل پائی جاؤ بچیاں نوں۔ بیٹا ایدھر آؤ۔ تسیں کیہڑی کلاس چ پڑھدے؟ Second year. Second year آکھو، 11ویں چ؟ 12ویں؟ 12ویں۔ ویکھیا اثر اینا ہو گیا۔ ماواں جیہڑیاں نیں نا، ایہہ ساڈیاں بچیاں نیں، کل ایہناں نے ساڈے توں بعد اس ملک دی باگ ڈور نوں سنبھالنا اے۔ ایہناں نوں پنجابی سبھیاچار، پنجابی کلچر اج دے رہے آں۔ 12ویں کلاس دی سٹوڈنٹ، آؤ پتر تسیں سناؤ۔ کوئی کاہلے شاہ موتی تے کنڈ کڑ لگ جاندے، کڈے بے پرواہ لوکی۔ دو پتر میں لوکاں دے تے نالے سلی پٹھے وڈھدی، دو پتر میں لوکاں دے تے نالے سلی پٹھے وڈھدی، نالے ڈیکاں یار دیاں۔ ماشاءاللہ۔ ایہہ علی پور چٹھے والے وی لوک پٹھے وڈھدے نیں۔ آ جی۔ باغے وچ راہ کوئی نہ، باغے وچ راہ کوئی نہ، اوہی بھیناں سچ روندیاں جنہاں بھیناں دے بھرا کوئی نہ۔ آہا ہا۔ کھوہ وگدے چ لا تاری، کھوہ وگدے چ لا تاری، او سیت پردیسی بندے، دل مندے تے لا یاری۔ واہ، اس بچی واسطے تساں تاڑیاں نہیں لائیاں، اوہنے ویر دی گل کیتی اے تے دو میڈل بھنڈر صاحب نے خوش ہو کے دے دتے۔ واہ جی واہ۔ جی، آ بچی نوں دیو۔ تسیں سنا لیا نا؟ کھوہ وگدا لا تاری، اسیں پردیسی بندے، دل مندا تے لا یاری۔ بھل گئی۔ سناؤ، سناؤ، کوئی گل نہیں، کجھ نہیں، سنا دیو۔ یاد نہیں آ۔ سنا لو، سنا۔ میڈل آپ کو پہلے مل گیا، آپ سناؤ، سناؤ۔ ڈبہ بھریا مٹھائیاں دا، ڈبہ بھریا مٹھائیاں دا، جتھے ساڈا نومی ویوے آیا، او ٹبر شدائیاں دا۔ واہ جی واہ، مینوں پتہ تیری امی ایہہ گل دسدی ہونی اے وی ایتھے منڈا ویاہ بیٹھے آ، پتہ نہیں اوہ کیویں دے لوک ساڈے متھے لگ گئے نیں۔ کرسی اتے کھیس پیا، کرسی اتے کھیس پیا، اسیں دوویں گلاں کردے، سس کنجری نے ویکھ لیا۔ واہ جی واہ۔ ہاں جی، آؤ جی، جی، یاد ہو گیا۔ دو پتر اناراں دے، دو پتر ہور پائیے، چار پتر اناراں دے۔ واہ جی واہ، ایہہ کجھ دسنا سی۔ ہاں، سب توں چنگا اے۔ آؤ، آ میرے پتر۔ ونگاں میز تے چور ہوئیاں، ونگاں میز تے چور ہوئیاں، ونگاں نوں میں نہیں روندی، اکھاں ویراں توں دور ہوئیاں۔ دل وچ اوہنے کی رہنا، دل وچ اوہنے کی رہنا، کتلے ٹک کے بہندی نہیں۔ بن منگیاں ہی دل دئیے، ایڈی سوہنی رہندی نہیں۔ واہ واہ، کیا بات ہے۔ لو جی بھنڈر صاحب، ایوارڈ دیو بچی نوں۔ گلی ڈھولکی، گلی ڈھولکی تے گھر ٹکرے، اج میرے ویر نے آنا اے، قصائیا کر بکرے۔ واہ جی واہ۔ اج وی یارو پائی پھردے جھولا ستاں رنگاں دا۔ اج وی یارو پائی پھردے جھولا ستاں رنگاں دا۔ باہروں سوٹ تے ٹائی دسدے، اندروں حال ملنگاں دا۔ واہ واہ، آؤ بچے۔ مٹراں اتے دیہہ پونا، مٹراں اتے دیہہ پونا، بھابی ایہہ پسند کر لے، ویر میرا پتلا تے ہے سوہنا۔ بھابی ایہہ پسند کر لے، ویر میرا پتلا تے ہے سوہنا۔ ماشاءاللہ۔ آؤ جی، میری بھتیجی آئی جی، بھنڈر صاحب دی بیٹی جی۔ پتر، کی سنانا اے؟ کوئی نہ۔ اک سی بابا ہستی، اوہنے بھیڈ لیاندی سستی۔ اک سی بابا جلال، اوہنے کیتی لال۔ اک سی بابا ہاڑی، اوہنے دھو دھا جھاڑی۔ اک سی مائی نکو، اوہنے مرچ پائی اکو۔ اتوں آیا پھجا، ہانڈی لے کے بھجا۔ پھجے نوں پے گئے کتے، پھجا ہیٹھ تے ہانڈی اتے۔ واہ، تاڑیاں لا دیو، کیا بات ہے جی۔ ہاں جی، لطیفہ جو مرضی سناؤ، جس نوں لطیفہ، ڈھولا، ماہیا، شعر، حدیث، جو وی آؤندا اے، اوہ آؤ۔ ایک حدیث، ایک لطیفہ۔ ایک حدیث سنائے گی یہ بیٹی اور ایک لطیفہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عن عمر بن الخطاب قال، قال رسول الله صلى الله عليه وسلم، انما الاعمال بالنیات، اعمال کا دار و مدار نیت پر ہے۔ اس کا مفہوم میں تھوڑا سا بیان کرنا چاہوں گی۔ دیکھیے، جب بھی آپ کوئی بھی کام کرتے ہیں، آپ کی نیت اچھی ہونی چاہیے۔ جیسی نیت ہوگی، ویسا ہی پھل ملے گا۔ اس لیے کوشش کریں ہر کام کی نیت اچھی ہو۔ شکریہ۔ آؤ بچے، آؤ بچے، بچے، جلدی آؤ۔ جیہڑی بچی نوں میڈل نہیں ملیا، اوہ آ جاؤ۔ اک یار بنایا سی جگ دے اندر، اوہنے پیار دی جاچ سکھا چھوڑی۔ اوہنے غیراں وچ بہنا نہ چھڈیا، مینوں عمر دی قید لوا چھوڑی۔ تے بری ہون دی کیتی سی اپیل اساں، او ظالما ہور وی قید ودھا چھوڑی۔ اساں عشق کی کرنا اے، ساڈی سجنا ای بس کرا چھوڑی، او ساڈی سجنا ای بس کرا چھوڑی۔ واہ جی واہ۔ مٹی دی ایہہ چیز نی جیندے مٹی رہو، چٹی ہون دی کوشش نہ کر، مٹی رہو۔ توں مٹیے جد مٹ مٹ کے مٹ جاویں گی نی، فیر توں مٹیے مٹن دا رتبہ پاویں گی۔ باجی، تسیں میڈل ایہناں باجی نوں پا دیو کہ سنا گئے نیں۔ ایہہ باجی نوں باجی پا دیو۔ بس ٹھیک اے، اوکے۔ لو جی، گائیکی شروع۔ 5 منٹ اذان دا وقفہ ہوئے گا، اس توں بعد فیر چل سو چل عشاء تک۔ ساڈے کول دو فنکار نیں جیہڑے کمال دے گائک نیں۔ سٹینڈ لے کے آؤ جی، سٹینڈ۔ تلاوت کرنی اے۔ تلاوت۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث الغاشية. وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية. ليس لهم طعام إلا من ضريع. لا يسمن ولا يغني من جوع. وجوه يومئذ ناعمة لسعيها راضية. في جنة عالية لا تسمع فيها لاغية. فيها عين جارية. فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة۔ تھوڑی سی رہ گئی ہے۔ بہت شکریہ میرے بچے، اس بچی کے لیے تالیاں جی۔ اوکے، بس۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، بچی واسطے تاڑیاں۔ چٹا ککڑ بنیرے تے، چٹا ککڑ بنیرے تے، سامنے دی مائی مر گئی، بابا روندے ڈیرے تے۔ تسیں کی سنانا پتر؟ تلاوت اوہ کر گئی اے، تلاوت کر گئی اے نا۔ اعوذ باللہ اور بسم اللہ، ٹھیک؟ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ماشاءاللہ، بھرپور تالیاں جی، بہت شکریہ بچے۔ ہاں جی، ہن کی کرنا اے بھائی مشتاق صاحب؟ باجوہ صاحب، آیا جے اک منٹ ذرا۔ لواؤ یار، لواؤ فیر لوک۔ آہ ساڈے والے مائیک لے لو جے گزارا ہوندا تے۔ ہاں جی، کی سنانا اے میرے پتر نے؟ بسم الله الرحمن الرحيم. من الشيطان الرجيم. ماشاءاللہ، توں کی سنانا اے بھائی؟ او، کی سنانا ای؟ پہلا کلمہ طیب، میں نے پڑھا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ واہ، ایدھر آ، تینوں میڈل دے دئیے۔ ایہہ بچے جیہڑے چھوٹے چھوٹے ہوندے نیں تے کلمے پڑھدے نیں تے نمازاں یاد کردے نیں، ایہناں دیاں ماواں دا ایتھوں پتہ لگدا کہ ایس بچے دی ماں کیہڑی اے، جیہڑی ایس توں پہلوں بچی، اوہدی ماں جیہڑی، اوہنوں سٹیج تے بلاؤ جی۔ نویں توں نویں آئٹم ہوندی اے۔